جدوں دن حشر دے سوال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ آپ آپ ساریاں نوں پئی ہووے گی، مصطفیٰ نوں ساڈے ہی خیال ہون گے، مصطفیٰ نوں ساڈے ہی خیال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ اور جنت وچ جاوے گی سواری آپ دی، جنت وچ جاوے گی سواری آپ دی، اگے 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 حضرت بلال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ جڑے سدا پڑھ دے درود آپ تے، جڑے سدا پڑھ دے درود آپ تے، جنتاں وچ مصطفیٰ دے نال ہون گے، حامی ساڈے